سید امیر حسین شاہ بخاری، موضع لہو کھوکھراں، تھانہ قادرپور، ضلع جھنگ۔ ایہہ شوق دادے پڑدادے لا اے سانوں۔ ساڈی ایہہ سمجھ ارثیت اے، گھوڑیاں آلی شوق آندی پئی اے۔ اساں پورے پاکستان وچ مشہور ہاں گھوڑیاں آلے۔ اپنے سنبھالے چ، اپنے اصطبل تے کتنے گھوڑیاں گھوڑے ویکھے زیادہ توں زیادہ؟ زیادہ توں زیادہ اس ویلے میرے اپنے کول 15-20 ہن۔ اچھا۔ باہر بھجوا لی دتی ہوئی ہیں تے چار اتھے موقع تے، ترے گھوڑے تے گھوڑی کھڑی۔ اچھا۔ تے ہن بریڈر اپنے کول کیہڑے کیہڑے؟ جی، اک گھوڑا ہے حسن شاہ بخاری والے گھوڑے دا بچہ، برالہ والے خون دا۔ ہک ذلے سیال والے گھوڑے دا بچہ ہے نکرا، جیہڑا لاہور وک کے گیا ہے۔ ٹی ایم فارم تے جیہڑا؟ جی ہاں جی، اس دا۔ اچھا جی۔ تے ایہہ کی ترتیب ہے؟ روزانہ روٹین وچ ملدے نیں؟ جی ہاں جی، کئی کئی دیہاڑ ہوندی ہے 10-10 آ ویندے، کئی کئی دیہاڑ ہوندی ہے پنج پنج آ ویندے، کئی دیہاڑ ہوندی ہے ہک آ ویندی، کئی دیہاڑ ہوندی ہے آندی ہی کائی نہیں۔ تے جے پنج آ جاون تے پنج دے پنج مل پوندے؟ جی ہاں، ملدے نیں، بھاویں تساں 15 گھوڑیاں تے میل لیو دیہاڑی، تاں وی مل ویسن۔ خوراک میں آپ دینا انہاں نوں۔ کی کھواندے؟ انہاں نوں ددھ پیوانا مجھی دا، کنک دیاں گگڑیاں، پٹھے لوسن دے تے گھاہ تریڑو والا۔ مسالہ؟ نال دمی دا دمی مسالہ۔ مسالہ آپ بناندے ہو؟ آپ بنانا۔ کیویں بناندے؟ کی ہے؟ وصل ہو گئے، مرچ ہو گئیاں، دھانے ہو گئے، لون ہو گیا، کوڑ تمے ہو گئے، وچ جوائن ومائن رلا لئی۔ گھوڑے نوں مسالہ ملے تاں گھوڑا اٹھے لے چین ہی رہندا ہے۔ اچھا، انہاں دے کوئی اپنے بچے اتھے کھلوتا، کوئی اک بچہ ہے؟ جی، ایہدا بچہ نال کھلوتا ہے، دیبار والے گھوڑے دا، چھاپیاں والے دا۔ اچھا۔ پہلے سوئے دا سمجھ گھوڑا۔ چھاپیاں والا جیہڑا فخر مصریان والا جیہڑا؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اچھا۔ پہلے سٹے گھوڑا میلے چ بچہ جمیا۔ کوئی اندازہ ہے ہن تائیں کتنا ایہہ سو چکیا ہے فخر مصریان والا گھوڑا؟ میری سمجھ وچ تے سو گیا سی 30-35 سوئے تاں۔ اچھا۔ جی، 30-35 گھوڑیاں تے کہ اڈو ڈھیر نہ تے مل گیا۔ اچھا، اک نایاب جیہی گھوڑی وی تہاڈے کول کھلوتی ہے۔ جی ہاں۔ اوہدے بارے تھوڑا جیہا دسو۔ جیہڑی ایہہ مشکن کھلی ہے۔ جی ہاں۔ ایہہ 40 سوا سوئی کھلی ہے۔ ایہہ اپنی گھر دی گھوڑی ہے۔ ایہہ سید ہن ساڈے کول رتے متے آلے، بڑے نامی گرامی پیر مشہور ہن۔ انہاں گھوڑا رکھیا سخاوت واسطے، کٹ مشکا۔ گھوڑی میری اپنی آہی، اس تے میں گھوڑا ونج میلا تے گھوڑی مڑ سوئی تے ایہہ بچی جمی۔ ایہہ مڑ اکا میں نہیں ویچی، بھجوالی شجوالی دیندا رہیا تے سال دے سال نوں ایہہ سوندی رہی ہے۔ ہن پاری سوئی آہی، وچھیری جائی آ، ہن سال دی ہوئی کھلی، مڑ گھوڑا کراس نہیں کیتا، ہو گئی ہے لسی۔ ہن گرم ہوئی کھلی ہے، ہن خیر ہے گھوڑا کراس کرنا ہے ایہدے اتے۔ اچھا، ایہہ دسو کہ جیہڑے تہاڈے دو بریڈر کھلوتے نیں، انہاں دے کوئی مشہور بچے وی ہے نیں، کوئی نامی گرامی بچے؟ نامی گرامی تے مشہوری انجے ہی بنی کھلی، حالی بچے نہ کھڈاون دے ہون تے نہ چڑھن دے ہون۔ اچھا۔ باقی ایہہ گل ہے بھئی جیہڑا ایہہ ذلے سیال والے گھوڑے دا بچہ کھلا ہے، ایہہ بہوں نکرا سوندا پیا، گھٹ مشکا پنج کلے آن۔ جیہڑا دیبار والا گھوڑا کھلا ہے، برالہ والے خون دا، اوہ ڈھیر نکرا سوندا پیا، گھٹ ککا پنج کلے آن سوندا پیا، جیویں نکے ڈیموں دا رنگ ککا ہوندا، اس رنگ دا۔ پنج کلے آن۔ بھاویں گھوڑی مشکن ہے تے بھاویں رتی ہے۔ ٹھیک ہے۔ اچھا، ایہہ دسو بھئی گھوڑیاں دی کوئی حکمت ڈاکٹری وی کردے ہو تسی؟ ڈاکٹری یا بھئی جیہڑی گھوڑی نہ سوندی پئی ہوئے، اوہ رکھی ہوئیاں، بنائی ہوئیاں پڑیاں شڑیاں۔ اوہ رکھیاں تے گھوڑا کراس کرینے، اللہ کریندا جتھے۔ ساڈے کول تاں پنج ست گھوڑیاں بہوں عرصے دیاں ودیاں ہوئیاں جیہڑیاں اللہ کیتا تے میں آپ سوائیاں تے سوئیاں کھلیاں۔ اچھا، ایہہ دسو بھئی کنا عرصہ کم از کم گھوڑی نہ سوئی ہووے تے تہاڈے کولوں آوے تے اوہ؟ 12 سالاں تائیں گھوڑی جیہڑی نہیں سوئی ہوئی، اوہ اللہ دے حکم نال سوا لینی ہے۔ جیہڑی اگاں ودی، ہن 40 سال گزاری کھلی ہے، 20 سال گزاری کھلی ہے، اوہدا علم نہیں۔ 10 سالاں تائیں جیہڑی گھوڑی نہیں سوئی، اوہ اللہ دے حکم نال سوا لینی ہے۔ اچھا، کوئی جیہڑے جدوں گھوڑیاں ملاون آندے نیں، کوئی گھوڑی دی رنگ نسل ویکھدے ہو ملاون لگیاں؟ او جی، رنگ نسل ہے کوئی نہیں، تہانوں دسیا بھئی گھوڑیاں اوہ وی آ ویندیاں جیہڑیاں ٹبے تے کھلار کے تے تاں اساں گھوڑا کراس کرینے آں۔ ہن گھوڑا کراس ہی نہیں ہو سکدا۔ ایہہ زیادتی نہیں اپنے جانور؟ زیادتی ہے، جانور نال ہی زیادتی ہے، پر مڑ ہن دکانداری ہے، ہک آدمی شریف لے کے آ گیا، دیندا تاں فیس ہے، تے اس نوں خالی موڑ دیوی تے بھیڑی گل ہی ہے۔ ہوئی تے بدنموزی، ہن کھوتی جیڈی ہووے تے اس تے ایہہ گھوڑا ملیندے ہاں، بدنموزی وی ہے۔ جی ہاں۔ ایہہ آپ خیال رکھنا چاہیدا لوکاں نوں۔ جی، اس گل نوں ویکھنا چاہیدا بھئی ساڈی گھوڑی کیہو جہی ہے۔ اگے گھوڑا کیہو جیہا اے؟ بالکل ٹھیک ہو گیا۔ تے فیس اپنی؟ فیس 15,000 روپیہ۔ بچیاں دے وچ کوئی شوق ہے اپنیاں دے وچ اگاں آون والی نسل؟ جی ہاں جی، اپنے بچیاں نوں شوق اے، نکے نکے وی ہن تاں آہدے سانوں اتے چڑھاؤ، جیہڑے رڑھدے ودے ہن۔ اچھا۔ بچیاں نوں شوق نہ لگے تاں وڈے ہویاں کیویں شوق بندی اے؟ اچھا، ایہہ کوئی پیغام دیسو جیہڑے گھوڑی دے شوق کردے نیں، کوئی بریڈنگ کراون دا، کوئی اچھی نسل دا، اچھی بریڈنگ کروان دا؟ انہاں دے واسطے گھوڑی چنگی نسل والی وی لینی انہاں نوں چاہیدی اے نا، جیہڑی پیٹیوں تھانیوں چنگی نسل دی ہووے۔ ہن ایہہ جیہڑے میرے گھوڑے کھلوتے ہن تے میں انہاں دیاں ماواں ڈٹھیاں ہن، انہاں دے پیو ڈٹھے ہن۔ ایہہ ہن جیہڑا میرا وچھیرا کھلوتا اے، ایہہ 14 لکھ دا میں مل آندا نورپور تھل وچوں۔ اس دی جیہڑی ماں اے، اوہ پہلا سوا سوئی اے تے مظہر بوڈی والے گھوڑے دی دھی اے۔ نامی گرامی گھوڑا ہویا مظہر بوڈیے دا۔ اے وی کوئی نہ سوں۔ اگاں گھوڑی تے بخت دیاں نیریاں اے۔ جس ویلے گھوڑا کراس کیتا، میں انہاں نوں آکھیا، بھائی وچھیرا جمے لینا مل نال اے۔ وچھیرا میں لینا، وچھیری جمے تے تہاں دی۔ اگاں جیہڑا اے تے اللہ کیتا، اوہ وچھیرا جم گیا، انہاں میں جد فون کیتا، میں انہاں نوں ڈبہ مٹھیائی دا ہی ونج دتا۔ دیونا حق انہاں دا بندا اے۔ میں آکھیا، تہاڈی مہربانی، مل لوا لیو تے اس توں بعد جیہڑا مل لگ ونجے، وچھیرا میرا ہویا۔ 14 لکھ دا میں ہن آندا، کوئی چار پھیرے بچر ماری کھلن، واں بچراں دی توں۔ لکھ روپیہ نال لا لا دے تے میں آکھیا، میں اگے رکھنا گھوڑیاں واسطے، میں ویچن واسطے نہیں لیا۔ عام طور تے ہک نا، ہک سوچ بن گئی۔ جی ہاں۔ بھئی جیہڑا گھوڑا فارغ ہو گیا نا، کنڈم ہو گیا، جی ہاں۔ اوہنوں رکھ لیا جاندا بریڈنگ واسطے۔ جی ہاں۔ ایہہ افسوس اے، بڑی دکھ تکلیف والی گل۔ جی ہاں۔ تسی ماشاءاللہ سوہنے اور پیراں تے کھلوتے ہوئے جیہڑے او جی، اسے گلوں تاں گھاٹے آ گئے، جیہڑا گھوڑا ہن بھجن توں ہٹ گیا، سائیاں دے ہتھیں پوندا اے، پڑ تے نہیں ویندا۔ اوہ گھوڑی تے گھوڑا کراس کرنا، اگاں اوہدا بچہ جمنا تے اسی اوہو کم کرنا اے۔ ہاں، صحیح۔ ہک گھوڑا اے، اوہنوں ہڈے موترے ہن، چکوال اے، اوہ گھوڑی تے کراس کرنا اے، اگاں بچہ جمنا تاں خواہ مخواہ اس نوں وی اوہے ہونے۔ عادتاں تے اوہی اے۔ اپنے داروں بہہ بہہ کے، چکھ چکھ کے دو گھوڑے آندے نوں، اس ویلے میں آندا سی 10 لکھ دا۔ ہن میں آکھیا نے 22 لکھ روپیہ لیندے ذوالجناح بناون واسطے۔ میں آکھیا نہیں، میں نہیں ویچنا۔ ایہہ لاندے والا میں 11 لکھ دا آندا اپنا کہ آزاد کشمیر چوں۔ ایہدے توڑ تائیں پیرے چا کے لے گیا ہوندا، تاں این کر کے لیا۔ ہن مڑ گھوڑیاں آ ویندیاں، منڈیاں کھوڑیاں وی، قد دیاں نکیاں۔ جیہڑی ہن گھوڑی چنگی وڈی، ہن ایتھے گھوڑی بلوچاں دی سوئی کھلی اے، 3 مہینے دا وچھیرو سی، 7 لکھ روپیہ لگا کھلا۔ سائیاں آکھیا دیونا ہی نہیں، 3 مہینے دا اے۔ گھوڑی ماشاءاللہ چنگی اے تے گھوڑا ہی ایہو دی بار والا میلے نے۔ گھوڑی رتی کمائے تے وچھیرا نکرا جمیا کھلا۔